دا ناصافی بازار دے روزی دمیاش دے خان سوی مرو جا دا سنگ دیری کے روزے روزے سنگ تیری شاتا گل نواز اندر سے دے سنگا چل دے روزہ سنگا دا كنا بازار گورو بازار سعودی لازم بل چال زما خير ماشاء أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك أنا أقول انا بازار اكشن اكشن سيدي انا كومود رہے گا دیکھو کو بازار بالکل سول دے یا دیکھو لے گزارا کہیں هوا کو ٹول نہ بیا کھلے گانو مشین سر ازو کنا دے مشہور کوں شيخة